کہ خدا قدوس اپنی یکتائی وچ وی لا شریک، ساری دنیا دا داتا، ساری دنیا کو پالن والا، ساری دنیا دے بیڑے پار کرن والا، تے او کہندے تعاون دا محتاج نہیں، سارے کو رزق دیون والا، تے او آپ رزق تو وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ، سارے کو کھوا رہی ہے تے خود کھاون تو پاک، سارے کو پلا رہی ہے تے خود پیون تو، سارے کو سنبھال رہی ہے تے خود سما تے اونگھڑ تو پاک، سارے کو اولاد دے رہی ہے تے خود اولاد تو، نہ کہ وچوں جمیا نہ کوئی اون دے وچوں جمیا۔ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے اللہ دا یہ تصور سمجھایا، پھر اپنے متعلق وضاحت کیتی کہ لا اقول لکم عندی خزائن اللہ، میں اللہ دے خزانے دا مالک تے مختار نہیں، سارے خزانے ہوندے اپنے کول، میں تے اوندیاں نعمتاں نو تقسیم کرن والا ہوں، جو کچھ میں کو عطا کر دے میں اودے بندیاں وچ تقسیم کر چھوڑدا، دیون والا او موتی ہے، میں قاسم ہاں، لیکن خزانے سارے ہوندے اپنے کول، چاہے تے بلال کو جنت دا مالک بنا چھوڑے، چاہے تے میرے سگے چاچے کو جہنم وچ پا چھوڑے، ٹھیک ہے نا، اختیار کہنے کول حسن سے بصرہ، بلال اذهب صاحب ازروم، اور زخا کے مکہ ابو جہل نیچے بلا جابیس۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے چچے دے بستر تے بیٹھ کے فرما رہے ہیں، چچا تے دنیاوی طور تے میرے تے بڑے احسانات کیتن، میں چاہنا جہنم دی بھا تو بچ ونجے، جے زور دا نہیں پڑھنا چاہتا تے میرے کن وچ کلمہ پڑھ چھوڑ، میں تیرا گواہ بن ویسا قیامت دے دی۔ چاچا دے بھتیجا آخر وچ پھیرنا چاہنے میں کو اپنے رستے تو، مکے جہاں بڈھا بھی تان دے سن، جو ابو طالب آخر وچ محمد دے جادو وچ پھس گئے۔ اللہ کریم نے فرمایا لا تہدی من احببت، اللہ اکبر، صدقے جہاں قرآن پاک نے بغیر کسی لگی لپٹی، بغیر کسی تسنو دے کھیر دا کھیر تے پانی دا پانی کر دیتا۔ فرمایا لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء، میرے محبوب ہدایت تیرے اختیار وچ نہیں، میرے اپنے اختیار وچ، میں جے کو چاہاں ہدایت عطا کر دیواں، چاہاں تے کرن وچ بیٹھے ہوئے اویس کو ہدایت عطا کر دیواں، تے جے نہ دیواں تے تیرے چچے کو بھی ہدایت نہیں دینی، ہدایت دینا تیرے اختیار وچ نہیں ہے، میرے اپنے اختیار وچ ہے۔